الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين وابن السبيل
مختصر حمد و صلاۃ تو بعد ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام کائنات سید الاولین والآخرین امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے ہے۔ عزیز بھائیوں، سیدنا حضرت علی المرتضیٰ سب رضی اللہ تعالی انہاں دے کولوں کسے بندے نے سوال کیتا بھی اے علی رضی اللہ تعالی عنہ، دوست اندر اور بھائی دے اندر فرق کیا ہے؟ تو آپ نے جواب دیتا میں تو سوال کرنے والیا کہ دوست اور بھائی دے اندر فرق کیے؟ فرمایا بھی جڑا دوست ہے وہ ایک ہیرے دی بنید ہے تے جڑا بھائی ہے وہ ایک سونے دی منید ہے۔ وہ بڑا حیران ہویا، آندھا اندہ کی مانا؟ آپ نے فرمایا جڑا ہیرا ہے نا وہ ایک وری ٹوٹ جائے تے دوبارہ جڑدا نہیں۔ یہ جڑا دوستی والا رشتہ ہوندہ ہے نا یہ اعتماد تے قائم ہوندہ ہے، وشواس تے۔ اگر زندگی دے اندر ایک وری دوست دے اعتماد ٹوٹ جائے تے دوبارہ جڑدا نہیں۔ اس بات سے فرمایا بھی دوست ہیرے دی منید ہے، جی میں ہیرا ٹوٹ جائے دوبارہ جوڑ نہیں سکتا، ایویں دوست تے اعتماد ٹوٹ جائے دوبارہ جوڑ نہیں سکتا۔ اور فرمایا بھائی دی منید سونے دی طرح ہے، سونا ٹوٹدا رہندا ہے تے پھر جوڑدا بھی رہندا ہے۔ ایک وری ٹوٹے تاں بھی جوڑدا ہے، دو وری ٹوٹے تاں بھی جوڑدا ہے، 100 وری ٹوٹے تاں بھی جوڑدا رہندا ہے۔ یہ جڑا بھائی تے بہن والا رشتہ ہے نا یہ اعتماد تے قائم نہیں ہوندا، نہ ہی وشواس سے قائم ہوندا ہے۔ یہ بہن تے بھائی دا رشتہ جنم دا رشتہ ہوندا ہے۔ جویں سیانے کہندے نے نواں تو ماس جویں جدا نہیں ہو سکتا، ایویں بہن تے بھائی دا رشتہ بھی ختم نہیں ہو سکتا۔ جھگڑے ہوندے ہی رہندے نے، لڑائی پے ہی جاندی ہے، لیکن لڑائی پین دے باوجود بھی بہن تے بھائی والا رشتہ ختم ہوندا نہیں۔ اور ایک بات یاد رکھو، جنی لذت اپنی رشتیاں میں اللہ نے رکھی ہے نا اونی کسے رشتے وچ نہیں رکھی۔ تو لکھ کہندا پھر بھی فلانا جڑا میرا دوست ہے میرے بھراواں دی طرح ہے، وہ بھراواں دی طرح تے ہو سکتا ہے پر بھرا نہیں ہو سکتا۔ ویر ہوئیے جڑا ماں جائے، بہن ہوئیے جڑی ماں جائی۔ سیانے کہندے نے بگانا مارے تے مار کے دھوپے سٹ گئے تے آپدا مارے تے مار کے چھاویں سٹ گئے۔ اپنے پھر بھی اپنے ہی ہوندے تے بگانے ہی ہوندے۔ تو میرے محترم بھائیو،
دعا کرو اللہ سانو انہاں اپنے رشتیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اللہ اس بہن بھائیاں والے رشتے نو قائم رکھن دی توفیق دے. زمانے دیاں بدل دیاں رتاں نے ساڈے رشتیاں نو کھوکھلا کر دیتا ہے. ہوں رشتے کھوکھلے رہ گئے نے. پہلے خون دے رشتے ہوندے سن، ہوں رشتیاں دے خون ہون لگ پے. تو خداوندی بارک تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن پاک اندر انہاں رشتیاں دا سانو احساس دلایا ہے، انہاں رشتیاں دی سانو اہمیت دسی کہ انہاں دی قدر کی. تو آئیے آج دے خطبہ جمعۃ المبارک کے اندر میں انشاءاللہ انہاں رشتیاں دی اہمیت بیان کرنی ہے، اور خصوصاً بھائی تے بہن والا رشتہ اس موضوع تے انشاءاللہ گل ہوئے گی. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ. کہو سبحان اللہ. قرآن سن کے جا کے سبحان اللہ کیا کرو، پھر آکھو سبحان اللہ. اللہ اکبر. اللہ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے محبوب اپنے امتیاں نو حقوق بیان کر دیو. اللہ تعالیٰ نے اس آیت اندر تمام حقوق دا ذکر فرمایا. میرے ذمے کیڑے حقوق نے اللہ نے بیان کر دیتے نے، جنہاں نو میں ادا کرنا ہے. تو ہاڈے ذمے جڑے حقوق نے اللہ نے انہاں نو بھی بیان کر دیتا ہے. اللہ اکبر. فرمایا وَاعْبُدُوا اللَّهَ، سب تو پہلے اللہ دا حق ہے. سب تو پہلے کدا حق ہے؟ اللہ دا. اللہ جن نے پیدا کیتا ہے، جن نے سانو رنگ و بو عطا کیتے نے، جن نے سانو زمین تے پھل تے میوے عطا کیتے نے، سب تو پہلے اللہ دا حق ہے. تے اللہ دا حق کی ہے؟ فرمایا وَاعْبُدُوا اللَّهَ، عبادت اللہ دی کرنی ہے تے اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا. اللہ اکبر. اللہ قولی عبادت بھی اللہ واسطے، فعلی عبادت بھی اللہ واسطے، مالی عبادت بھی اللہ واسطے. اذان ہوندی ہے نا نماز پڑھیا کر، کیونکہ اے جناب فعلی عبادت ہے. قربانی کرنا ہے نا بکرا ذبح کرنا ہے اللہ دے نام دا کریا کر، کیونکہ مالی عبادت ہے. اللہ اکبر. تے جدو مشکل آ جائے نا رب نو پکاریا کر، کیونکہ ایک قولی عبادت ہے. اللہ اکبر. اللہ اگے کی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. میرے بندے
اپنے والدین نال اچھا سلوک کریا کر، اپنی ماں دا ادب کریا کر، اپنے باپ دا ادب کریا کر۔ اللہ اکبر۔ اللہ تے اگے کی فرمایا وَبِذِل قُرْبَى وَبِذِل قُرْبَى، اپنے قریبی رشتہ داراں دا خیال کریا کر۔ تے قریبی رشتہ دار ہے کیڑے؟ اللہ اکبر۔ اللہ ایتھے کی آند ہے فلانا بندہ میرا بڑا قریبی ہے، کیوں بھئی اوندا تے میرا ملک ایک ہے۔ فلانا بندہ میرا بڑا قریبی ہے، اوندا تے میرا شہر ایک ہے۔ فلانا بندہ میرا بڑا قریبی ہے، اوندا تے میرا محلہ ایک ہے۔ ویر جی من لیا فلانا بندہ تیرا بڑا قریبی ہے، کیونکہ اوندا تے تیرا ملک ایک ہے، اوندا تے تیرا محلہ ایک ہے۔ فلانا بندہ تیرا بڑا قریبی ہے، اوندا تے تیرا شہر ایک ہے، لیکن سب تو قریبی تیرا سکا ویر ہے، کیونکہ تیرا تے تیرے ویر دا ماں باپ ایک ہے۔ ملکہ والیاں نو سکا سمجھنا ہے، اونا نو قریبی سمجھنا ہے، تے ویر نال سلام تک نہیں لیندا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا وَبِذِل قُرْبَى، سب تو قریبی تیریاں بہناں نے۔ وَبِذِل قُرْبَى، سب تو قریبی تیرے ویر نے، انہاں دا خیال کریا کر۔ اللہ انہاں تے شفقت کریا کر۔ اللہ اکبر۔ اوے جویں لوگاں نو معاف کرنا ہے نا، اوویں اپنیاں بہناں نو بھی معاف کریا کر، اپنی بہنا تے بھی رحم کریا کر۔ میرے نبی نے فرمایا مَلَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا وَلَمْ يُعَقِّرْ كَبِيرَنَا، جڑا اپنے چھوٹیاں تے رحم نہیں کردا، جڑا اپنیاں بہنا تے رحم نہیں کردا، فَلَيْسَ مِنَّا، میری امت چو کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ لڑائیاں ہوندیاں ہی رہندیاں نے، جھگڑے ہوئی جاندے نے، سیانے کہندے نے ٹوکری چ پے پانڈے کھڑکدے ہی رہندے نے، جتھے کڑا ہوئے اوتھے چکڑ ہو ہی جاندا ہے، جتھے اگ ہوئے اوتھے سیکا لگدا ہی رہندا ہے، پھر کی ہویا؟ اللہ اکبر۔ اللہ لڑائی ہوئی تے کی ہو گیا؟ اللہ اکبر۔ اپنیاں بہناں تے رحم کریا کر، ویراں تے رحم کریا کر۔ اوے ویر ویراں دے دشمن بھی ہوندے نے تے ویر ویراں دیاں باواں بھی ہوندے نے۔ اللہ اکبر۔ اللہ والا کی آند ہے اللہ اللہ ویر ویراں دے دردی ہوں دے، آتے ویر ویراں دیاں باواں باپ سیران دے، تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ اکبر۔ اللہ ایک دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ اکبر فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان، اے حکم ہو رہا ہے، اللہ دا آرڈر آ رہا ہے۔ اللہ اکبر۔ اللہ نماز پڑھنا ہے نا، نماز اللہ دا حکم ہے، زکوٰۃ دینا ہے نا، زکوٰۃ اللہ دا حکم ہے، عبادت کرنا ہے نا، عبادت اللہ دا حکم ہے۔ اے کملیا پہنا نال اچھا سلوک کرنا، اے بھی میرے رب دا حکم ہے۔ ویران نال اچھا ورتنا، اے بھی میرے رب دا حکم ہے۔ اللہ اکبر۔ باقی حکم ماننا ہے، اس حکم نو کیوں نہیں ماندا؟ فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی، فرمایا اپنے قریبیاں نال احسان کریا کر، اپنیاں بہناں تے شفقت کریا کر، اپنے ویراں
ویراں تے احسان کریا کر ایتھے کیے گلی وچ آوارا کتا ہے کتے نو برتن چ دودھ پانا تے نیکی سمجھدا ہے اسے گلی وچ ویر دے بال بھوکے مردے پینے تے سلام تک نہیں لیندا مینوں دسنا تیریاں دولتاں نو اگ لا کے ساڑنا ہے اللہ اکبر اللہ اوے بوے تے فقیر نہیں آ جائے فقیر نہیں نو واپس موڑ دیا شرما دیے اسے دروازے تے بہن آ جائے تے دروازہ بند کر لیندا ہے مینوں دسنا اے کتھوں دی صلہ رحمی ہے مینوں دسنا اے کتھوں دی قرابت ہے مینوں دسنا اے کتھوں دیاں دولتاں نے فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی فرمایا اپنیاں بہناں تے رحم کریا کر اپنیاں بہناں نو معاف کر دیا کر اللہ اکبر اللہ انج معاف کریا کر اپنے ویرا تینج ترس کریا کر جویں جناب یوسف نے اپنے ویرا نو معاف کیتا ہے اللہ اکبر اللہ گل مختصر ہے ایک حوالہ دینا چاہنا ویرا نے چکیا ہے باپ دی گوچ چکیا ہے تے چک کے لے کے کھو دے اندر سٹ دیتا ہے حسد دے ماریاں نے اللہ اکبر اللہ تے اللہ فرماتے نے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّيَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا ویرا نے چکے آئے حسد ماریاں نے انہاں کیا آج یوسف چھوٹا ہے کل بڑا ہوئے گا تے ماں باپ پتہ نہیں نو کی کچھ دے دے گا چک کے کھو دے اندر سٹ دیتا ہے تے اللہ فرمان دینے اے میرا یوسف پیغمبر پریشان نہیں ہونا جنہ ڈونگا سٹنگے میں انہاں ہی اچیاں کر چھڑاں گا یوسف پریشان نہیں ہونا اللہ اکبر اللہ پھر کی بنیا اللہ اکبر اللہ دا قرآن بیان کر دے ایک وقت آیا اللہ نے دن پھیر دیتے نے تے نبیاں دے پتران دے کرامے چ بھکھانے ڈیرے لا لینے ننگو پرانگ ہو گئے نے تے وقت بدل گئے ہتھاں میں چ بورے پکڑے نے اللہ اکبر اللہ تے ویر پرائے منسٹر بن کے بیٹھائے عزیز مصر بن کے بیٹھائے اللہ اکبر اللہ تے ویران نے بورے پکڑے نے تیرا بدا قرآن فرمایا وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ اللہ دے نبی یوسف نے دیکھیا میرے ویر آ گئے نے میرے برا آ گئے نے ویر جی ویر نہیں پلیا کر دے ویر چنگے ہون تامی یاد رہندے نے ویر گندے ہون تامی یاد رہندے کر دینے اللہ اکبر اکھے کیویں آئے ہو اسی گندم لین واسطے آئے اے سنیا جے ویرانو کیویں معاف کرنا ہے ایتھو لے لو دلیل اللہ اکبر اللہ تے آپ نے فرمایا ہاں بھئی کیویں آئے ہو انہاں کہا جی جائیں آؤ توڑے باپ دا نام کیے یعقوب ہے تے جدو یوسف پیغمبر نے باپ دا نام سنے آئے صبر دے بندر ٹوٹ پہنے اکھاں چوان سو آگینے دے دیتی یہ گندم لے کے ٹور پہنے دوبارہ پھر گندم لین واسے آئے نے حضرت یوسف نے بنیامین نو رکھ لیا تیسری مرتبہ پھر آئے نے تے رب دا قرآن بیان کر دے فرمایا یا ایوہا العزیز مسانا وآہلنا الزر وجئنا ببزاعت مزجات فاوفی لنا الکیلا وتصدق علینا عزیز مصر کی پوچھنائے کھانے ڈیرے لالے کر دے اندر تے گھر وچ کھانو کچھ نہیں لبدا تے دوسرا بنیامین نو
نو تو رکھ لے آئے تے تیسری اسی پہلے بڑی وڈی غلطی کر بیٹھے ہاں تے جناب یوسف فرماندے نے اے میرے پراؤ او جڑی غلطی ہے او تے بیان کرو نا ویر گلاں لکا رہے نے ویر گلاں چھپا رہے نے تے جناب یوسف پیغمبر گلاں پوچھ دے پہنے اللہ اکبر انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی ہے پر آئے منسٹر وقت دا حکمرانے تے کڈیاں پرانیاں گلاں پیا کر دائے اللہ اکبر بار ایک وچ تھوڑا جا حوصلہ آیا انہیں آکیا یار ویکھو نا اندہ انداز ساڑھے بابے ورگائے اندی بول چال انج لگ دیئے جمیں ساڑھا بابا یعقوب پیا بول دائے اللہ اکبر ایک اگے بڑھیا بھی کہنے لگا عزیز مصر اگر غصہ نہ کریں تے ایک گل پوچھ لئیے جی جی پوچھو نا گل سانو انج لگ دائے جی میں تو ہی ساڑا ویر یوسف ہے اللہ اکبر فرمایا ہاں ہاں آنا یوسف میں یوسفا پر آماں دے پیرا تھلوں زمین نکل گئی ہے شرمندہ ہو گئے نے سارے چک گئے نے پر آماں دے اکھاں ڈول پیاں نے ویران دیاں اللہ اکبر تے جناب یوسف کولوں ویران دی شرمندگی برداشت نہیں ہوئی ویران دا رونا برداشت نہیں ہویا تے جلدی نال بول دینے لا تسریب علیکم اليوم اے میرے ویرو میں تانوں معاف کر چھڑے آئے تھپڑ مارے جے تانوں معاف نے کھوہ وچ سٹیا جے تانوں معاف تے کلا وچوں اتوں معاف نہیں کیتا وچوں بھی معاف کر دیتا ہے یغفر اللہ لکم وہو ارحم الراحمین اور میرے پراو وچوں دی دلیلے وے اتوں میں انج معاف کیتا ہے کہ تانوں میں کہہ چھڑے ہے کہ تانوں معافی ہے تے وچوں دی دلیلے وے یغفر اللہ لکم میں رب دے سامنے دعا کرانگا اللہ تمہیں میرے ویرانو معاف کر دے اللہ تمہیں انہاں دے گناہاں معاف کر دے ویر جی انج معاف کریا کر ویرانو اللہ اکبر تو کیوں نہیں کردا اپنے ویرانو معاف تیرا تے تیرے ویر دا رولا کیے ایڈا رولا ہے جڈا جناب یوسف دے براہاں نے رولا کھڑا کیتا ہے ایڈی دشمنی ہے جڈی دشمنی ویرا نے کما لئیے اللہ اکبر ود تو ود کی کیتا ہوئے گا تینو رشتہ نہیں دیتا ہوئے گا ود تو ود گالی کڑ لئی ہوئے گی ود تو ود تیرا گریبان پکڑیا ہوئے گا جن دی وجہ تو ویر دے دروازے تے جانا چھڑ دیتا ہے اللہ اکبر اللہ فرمایا بابی ذل قربا اپنے قریبیاں دا خیال کر اپنیاں بہناں دا خیال کر اپنے ویران تے شفقت کریا کر اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا ایک دوسرا مقام ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن ہے فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ سونیا لوگ پوچھ دینے سب تو زیادہ خرچ کندے تے کریا کریے سب تو زیادہ نیکی کندے نال کریا کریے فرمایا انہوں کہہ دیو سب تو زیادہ نیکی اپنے ماں باپ نال کریا کر سب تو زیادہ نیکی اپنی اللہ اکبر اپنی ماں باپ نال کرنی ہے فرمایا پھر کندے نال کرنی ہے والاقربین پھر اپنیاں بہناں تے شفقت کریا کر پھر اپنیاں بہناں نوں فائدہ دیا کر پھر اپنے ویراں تے خرچ کریا کر
اوے زمانہ لڈ کے کھا گیا ویرانو کھلا دیا کر سجنا دیاں جیباں بھرنا ہے کدی اپنیاں بہنانو دیا کرنا اللہ اکبر اللہ اپنے ویرانو ہی فائدہ دیا کر انج فائدہ دیا کر جی میں جناب موسیٰ نے اپنے ویر نو فائدہ دیتا ہے اللہ اکبر اللہ سورہ طٰہٰ ہے اللہ دا قرآن بیان کر دے اللہ اکبر اللہ فرما دے نے موسیٰ میں تینوں نبوت دین لگا وا تینوں میں نبی بنا لگا اللہ اکبر اللہ کہ اللہ دے نبی موسیٰ چلے گئے نے تے دعا پڑھتے نے ربی شرح لی صدری ویسر لی امر وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي یفقہوا قولی ایتھوں تک دعا منگیے تے اگے ویر دا فائدہ کیتا ہے فرماتے نے وَاجْعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِي اشْدُدْ بِهِ أَذْرِي كَيْ نُسَبِّحَكَ كَثِيرًا وَنَذْكُرَكَ كَثِيرًا اللہ دی قسم ہے جدوں میں قرآن دا ایور کا کھولے آئے نا میں کنی دیر تک سوچ دا رہا ہاں یارو کیویں دے لوگ سان انہاں دے دل کنے نرم ہویا کر دے سان ویران دا کنا فائدہ کریا کر دے سان اللہ فرمان دے نے اے میرے موسیٰ پیغمبر میں تینوں اپنا نبی بنا لگا ہاں تے حضرت موسیٰ رو پہنے دھیان دینے اللہ میں گزارش کرنا ہاں میرے ویر نو بھی نبی بنا دے اللہ سونیا میرے ویر نو بھی نبوت عطا کر دے کوئی انج نبوت تو وڈی شے ہی کوئی نہیں نبوت ایڈی وڈی شے اسی تے ویران دے گو روٹیاں کھچ لینے ہیں اسی تے سال سال ویران دے بومیاں تے جاندے کوئی نہیں تے حضرت موسیٰ پیغمبر نے کڈی وڈی شے منگی رو پہ آدھے نے اللہ سونیا مینوں تے نبی بنا چھڑے آئی میرے ویر نو بھی نبی بنا دے تے اللہ فرماندے نے موسیٰ تیرا رونا مینوں ایڈا پسند آیا ہے تیری گل کرنی مینوں ایڈی پسند آئی ہے فرمایا میں تینوں بھی نبی بنا چھڑے آئے تیرے ویر نو بھی نبی بنا چھڑے آئے اللہ اکبر اللہ فرمایا انج دا کردار ادا کرے کر انج دے فائدے دیا کر اپنے ویرانو اینو کہندے جے محبتاں اللہ جان دے آج ساڑے دل صاف نہیں رہ گئے اسی ایتھوں تک کہنے اسی تے اپنے ویر دے مرے جنازے تے بھی نہیں پہنچنا اسی اپنیاں بہناں دے جنازے تے نہیں جانا مینوں دسنا تیرا دل ایڈا کیوں سخت ہو گیا ہے اللہ اکبر اللہ حدیث پاک اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ سنن نسائی دی روایت حدثنا محمد بن عیسیٰ قال حدثنا الوارث بن مرتا عن جدہ انہو اتى النبی صلی اللہ علیہ وسلم قال من ابرا قال امکا و اباکا و اختکا و اخاکا اللہ اکبر راوی بیان کردہ ہے میرے دادا نبی پاک کھلائے نے تیار کے کہندے نے سونیا میں سب تو زیادہ نیکی کندے نال کریا کرا فرمایا اپنی امی نال نیکی کریا کر محبوب پھر کندے نال کریا کرا فرمایا اپنیاں بہناں تے رحم کریا کر اپنیاں بہناں تے خرچ کریا کر اللہ اکبر اللہ اپنیاں بہناں دا اینا خیال کریا کر جویں جناب جابر نے اپنیاں بہناں تے رحم کیتا ہے اللہ اکبر اللہ حدیث پاک اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم غزوہ ذات الرقاع تو واپسیاں دیا حضرت جابر فرماندے نے میرا اونٹ تھک گیا ہے اونٹ ٹردا ہی نہیں پیا تے میں دل وچ سوچیا مدینے جاندیاں نال اونٹ نو ویچ دینا ہے اللہ اکبر انی دیر نو پیچھوں نبی پاک آ گئے نے تے نبی پاک فرماندے نے جابر خیر محبوبہ اونٹ ٹردا ہی نہیں پیا اللہ اکبر میرے پیغمبر نے مہار پکڑی ہے میرے پیغمبر دے ہتھاں دی برکت نال اونٹ نے ٹرنا شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ حضرت جابر فرما دے نے ہن میں بھی جا رہا ہاں نبی پاک بھی جا رہے نے تے نبی پاک پوچھ دے نے جابر گل سننا شادی کروا لئیو فرمایا جی جی محبوب فرمایا کماری عورت نال کروائیے یا بیوہ عورت نال کروائیے محبوب میں بیوہ عورت نال شادی کی دیئے اے سنیا جے بہنا نو تانے مارن والے ہو اے ویکھو بہنا دا کنا فیدہ ہون لگ گئے اللہ اکبر اللہ تے نبی پاک فرماتے نے جابر تو جوان سیں تے لڑکی بھی کماری لے لیندا اللہ اکبر تے حضرت جابر رو پہنے تے فرماندے نے سونیا محبوبہ میرے سر تے باپ دا سایہ کوئی نہیں ماں بھی ٹر گئی ہے تے باپ بھی ٹر گیا ہے تے میریاں پہنا چھوٹیاں چھوٹیاں یتیم میریاں پہنا نے تے میں دل وچ سوچیا انہاں دی تربیت میرے ذمہ آ اگر ایسی لڑکی لے کے آواں گا جڑی جوان ہوئے گی تے نظام نہیں چلے گا ان دی خود تربیت ہون والی ہوئے گی تے میں بیوہ عورت لے کے آیا وا محبوب ساریاں خواہشاں نو نپ کے ایک ایسی عورت دا انتخاب کیتا ہے جڑی میریاں بہناں نو تربیت دے رہی ہے میریاں بہناں دا خیال کر دیے میریاں بہناں نو روٹیاں پکا کے دین دیئے اللہ اکبر اللہ ویر جی ویکھنا ایتھے بہناں دا کنا فائدہ ہوندا پیا ہے تو کیویں تانے مار دینا ہے اگر تو میری بہن فلانا مکان میرے نام لوا دے تے تو میری بہن اگر نہیں لوائیں گی تے میری بہن نہیں لگ دی تینوں پتہ ہے نا شادی تے میں نہ خرچہ کر دیتا تینوں پتہ ہے نا فرنیچر ہی دا لے کے دیتا اوے کملیا انج تے بزنس مین کر دئی بزنس مین پہنا نہ نہیں کری دیا اللہ اکبر اللہ میں اینے لائے تے تو اینے لا چھڑے اللہ اکبر اللہ کو ڈرنا چاہیے اپنیاں بہناں دا خیال کرنا چاہیے اللہ اکبر تے پھر میرے نبی نے بھی رحم کیتا میرے نبی نے بھی شفقت کی تھی اللہ اکبر اللہ حضرت جابر فرماندے نے نبی پاک فرماندے نے جابر اونٹ بیچنا ہی فرمایا جی جی مبو بیچنا ہے اللہ اکبر فرمایا اونٹ مینوں دے دے ایک کوکیا چاندی لے لے محبوب جی مینوں مدینے تک سواری کر لین دیو حضرت جابر فرماندے نے نبی پاک ایک دن پہلا چلے گئے مدینے دے اندر تے میں دوسرے دن گیا ہاں تے جدوں میں پہنچیا مدینے دے اندر نبی پاک فرماندے نے جابر اندر چلا جا تے جا کے 2 رکعت نماز پڑھ لے میں نماز پڑھ کے فارغ ہویا ہاں تے نبی پاک فرماندے نے بلال ایک کوکیا چاندی نو دے دے جابر نو حضرت بلال نے چاندی دے دیتی ہے حضرت جابر ٹرن لگے نے میرے نبی نے پیچھے آوازاں پائیاں نے فرمایا جابر چاندی بھی لے جا اونٹ بھی لے جا جابر تو اپنیاں بہناں تے رحم کرنا ہے میں تیرے تے رحم کرنا وا ویر جی میرا نبی بھی اندے تے شفقت کر دے جڑا اپنیاں بہناں دا خیال کر دے اللہ اکبر اللہ اگے توجہ کر دے جانا ذرا حضرت موسیٰ پیغمبر اللہ دے برگزیدہ پیغمبر نے اس بہن دی محبت نوٹ کرنا حضرت موسیٰ نے چھوٹے جائے بچے نے تے فرعون نے فوجاں بھیجیا جیڑا بچہ لبدا قتل کیتی جا رہا آرڈر آ گیا ہے کوئی بھی بچہ نہیں رہے گا
فرعون ایڈا وڈا ظالم سی. ایک روایت اندر لکھیا ہے کہ تقریباً ایک مفسر نے لکھیا ہے کہ انہیں 40,000 بچیاں دا قتل کیتا. 40,000 بچیاں دا آرڈر جاری کر دیتا ہے. تے موسیٰ پیغمبر چھوٹے جا بچے نے تے ماں نے بڑا لکو کے رکھیا ہے, سنبھال کے رکھیا ہے. اللہ اکبر اللہ. تے فوجیاں نو پتہ لگ گیا ہے اس گھر دے اندر بچہ ہے. اللہ اکبر. چھاپے پہ گئے نے تے ماں نے بڑی احتیاط دے نال لکو کے چھپا کے بچا لیا ہے. اللہ اکبر اللہ. قرآن پاک اندر لکھیا ہے ایک دفعہ تے بچ گئے نے تے موسیٰ دی ماں ڈر دی رہی دیئے اللہ سونیاں کی بنے گا. فرعون دیاں فوجاں آ جان گیاں تے میرے بچے نو لے جان گیاں. اللہ اکبر اللہ. اللہ فرما دینے فَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا. اسی موسیٰ دی ماں دے دل اندر گل ڈالی. ہو سکدا سی اسی گل نہ ڈال دیتے موسیٰ دی ماں غم وچ آ کے کہہ دیندی, غم وچ آ کے آپ ہی اپنا راز ظاہر کر دیندی. اللہ اکبر اللہ. ہن ویکھنا ذرا القاء الہام تے جناب القاء اللہ ماں دے دل تے ہویا ہے. بہن نو کوئی پتہ نہیں. موسیٰ دی ایک بہن بھی ہے تے ماں نو اللہ نے کہہ دیتا ہے نی موسیٰ دی اماں گل سن لے, پریشان نہیں ہونا, غم نہیں کرنا. جدو تینوں پتہ لگ جائے فرعون دے فوجی آ گئے نے اپنے بچے نو صندوق وچ بند کر کے دریا وچ سٹ دینا ہے. اللہ اکبر اللہ. اس گل دا ماں نو پتہ ہے, بہن نو کوئی پتہ نہیں دا. اللہ اکبر. کی بنیا فوجی آ گئے نے, فوجاں آ گئیاں نے تے ماں نے کہ کیتا ہے صندوق وچ موسیٰ پیغمبر نو بند کر لیا چھوٹا جیا بچہ. تے بہن نو پتہ لگیا ہے تے بہن رو پئی ہے. آندی نی اماں میرے ویرے نو کتھے لے کے چلیے. رو کے آندی ہے نی اماں بھلا ویرا نو بھی سمندراں وچ سٹی دا ہے, اے کی پئی کرنی ہے. ہن ماں کیویں دسے اپنی تینو اللہ بہن دے دل وچ کیویں گل پاوے. اگر پا بھی دے تے بہنا دے دل بڑے چھوٹے ہویا کر دینے, بہنا دے جگڑے بڑے چھوٹے ہویا کر دینے. اللہ دی قسم آج کل دے دور اندر 10 روپیے بھی کوئی بندہ کسی نو دین واسطے تیار کوئی نہیں. میں دیاں بہنا ویکھیاں نے جڑیاں کہندیاں نے اے 10 کروڑ دی زمین اپنے ویر نو چھاڑ دیتی ہے. میرا ویر کہندا سی میرے دروازے تے آنا ہی تینی زمین دینی پے گی. مینوں ویرا چاہیدا ہے, مینوں لکھاں تے کروڑ نہیں چاہیدے. اللہ اکبر اللہ. تے بہن دا دل بڑا چھوٹا جیا ہے. ہن ویکھو نا اندازہ کرو پیچھے فوجاں آ رہی نے, پیچھے جناب لشکر آ رہے نے, اگے موسیٰ دی ماں ہے تے بہن نو پتہ ہی کوئی نہیں کہ گل کی چل دی پئی ہے. ہن ماں کول دوسری آپشن کوئی نہیں. اللہ اکبر اللہ. تے بہن ترلے پان ڈئی نی اماں میرا ویرا سمندر وچ نہیں جائے گا, میرا ویرا پانی وچ نہیں جائے گا. نی بیٹیے دوسری آپشن کوئی نہیں میرے کول, میں تے پانی وچ ہی سٹنا. نی اماں گل سن لے, جے تو باز نہیں آنا تے میں اپنے گھر وچ نہیں جانا. اے کیویں ہو سکدا ہے پرا سمندر وچ ہووے تے بہن نو سکون آ جاوے, بہنا گھرے بیٹھیاں رہنے جو نہیں ہو سکدا. اللہ اکبر اللہ. اللہ دا قرآن بیان کردا ہے سٹ دتا ماں نے صندوق وچ پا کے رکھ دتا ہے سمندر دے اندر. تے بہن کنارے دے نال نال ٹری جا رہی ہے. بہن نو کنا ترس آیا اپنے ویرے تے, جدھر جدھر صندوق جا رہے آئے ادھر ادھر ہی بہن ٹری جا رہی ہے. اللہ اکبر. صندوق چلدا چلدا چلا گیا فرعون دے محلہ دے اندر. اللہ فرماندے نے اوتھے پکڑ لیا کنے, محلہ دی رانی نے فرعون دی بیوی آسیہ
دے ہتھی صندوق چڑھ گیا ہے. اللہ فرماتے نے وَأَلْقَيْتُ مَحَبَّةً مِّنِّي اسی موسیٰ دے چہرے تے انج دی بناوٹ کر دیتی ہے جیڑا ویکھدا ہے اون دے دل وچ محبت پہ جاندی ہے. ایڈے سونے موسیٰ پیغمبر اللہ اکبر اللہ تے آسیاں نے چک لے آئے تے آندی ہے فرعون گل سن لے سارا کچھ لٹا سکنیاں پر بچہ نہیں قتل ہون دینا. اس بچے نو میں اپنا بیٹا بنا لواں گی انہیاں پرورشاں کراں گی. اللہ اکبر فرعون مجبور ہو گیا ہے. ہن ویکھنا ذرا ایک بہن دی محبت نوٹ کرنا. میں یہ واقعہ تے بڑا لمبا ہے لیکن میں تانوں ایک بہن دی محبت دکھانا چاہنا وا. اللہ اکبر رولا پہ گیا ہے. دودھ پلان والیاں دائیاں آ رہی نے دودھ تے اللہ فرما دے نے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِيَ فرمایا موسیٰ کسے دا دودھ نہیں پینا. اللہ جی گل کیے فرمایا میں تینوں تیری ماں دا دودھ پلاواں گا. دائیاں آ رہی نے دودھ پی لوے بچہ سانو انعام ملے ساڑی تنخواہ لکھے بن جائے. اللہ اکبر اللہ تے کول پین کھڑیے تے ویرے دیاں چیخاں نکلیاں نے. ویرے نو بھوک لگیے تے پین کولو رہا نہیں گیا. دھیان دیے سنو سنو ایک دائی دے بارے میں دس نیواں اوندا دودھ ضرور پیوے گا. جا چھتی جا کے لے کے آنا. اللہ اکبر اللہ اللہ فرما دینے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِيَ موسیٰ کسے دا دودھ نہیں پینا. تینوں دودھ میں اپنی ماں دا تیری ماں دا دودھ پلاواں گا. اللہ اکبر اللہ ویر جی اے بہن دی محبت ہے. بہن نے صندوق دے نال نہ رہی ہے دودھ پین دی واری آئی ہے تے برداشت نہیں ہویا. انج شفقت کریا کر اپنی بہناں نال تے بہناں نو چاہیدا ہے اپنے ویراں دا انج ادب تے احترام کریا کرن. اللہ اکبر اللہ ایک آخری حدیث سے غور کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فتح حوادم تو واپس آندیا. نبی پاک ابن حبان دے اندر روایت نبی پاک نے جنگ لڑیے تے اللہ دے نبی نو اللہ نے فتح عطا کر چھڑیے. قافلے آ رہے نے تے نبی پاک نے کچھ قیدیاں نو نال لیا ہویا ہے. اللہ اکبر اللہ صحابہ کہندے نے نبی پاک اپنے خیمے دے اندر نے تے اس قافلے دے اندر ایک عورت ہے جڑی بار بار کہندی ہے میں نبی پاک نو ملنا ہے اللہ دے نبی نال گل کرنی ہے. صحابہ کہندے نے اسی اس عورت نو آکھیا نہیں نہیں نبی پاک کرام پہ کر دینے اللہ دے نبی تینوں نہیں مل سکدے. نہیں نہیں میں ضرور ملنا ہے جناب محمد رسول اللہ دے نال صلی اللہ علیہ وسلم. بی بی کوئی گل دس دے تیرا پیغام دئیے. نہیں نہیں تو ہانو نہیں دسنا میں نبی پاک نو دسنا ہے گل بھی تو آدھے اگے نہیں کرنی. صحابہ کہندے نے انہیں سانو بڑا مجبور کیتا کہ اسی لے کے نبی پاک کل چلے گئے. اللہ دے نبی بیٹھے نے تے بی بی جا کے کول کھڑی ہو گئی ہے تے کہندی ہے سونے پچانے آئی. نبی پاک فرما دے نے نہیں نہیں بی بی فرما دیا نے کہن لگیاں محبوب میں تواڈی بہن شیما وا میں تواڈی رضائی بہن وا. چھوٹے ہوندیاں تانوں دودھ پلاندی رہیاں چھوٹے ہوندیاں میں رضائی بہنا تانوں کھڑاندی رہیاں. اللہ اکبر اللہ تے کائنات دے لوگو میرے پیغمبر دیاں اکھاں ڈول پیاں. نبی پاک اٹھ کے کھڑے ہو گئے نے تے نبی پاک نے اپنی پاک کمنی اتار کے نیچے بچھا دیتی ہے. فرمایا نی پہنے بیٹھ جا شیما میری بہنا. اللہ اکبر. صحابہ کہندے نے محبوب
محبوب اس عورت نے کلمہ نہیں پڑھیا محبوب تھوڑی پاک چادر تے بیٹھ گئی ہے میرے نبی رو پہنے فرما دے صحابیو چپ کرو اے میری بہنے آج بڑے سالاں بعد مینوں ملی ہے مینوں بڑیاں خوشیاں ہویاں نے کائنات دے لوگو نبی پاک نو ایڈی خوشی آئی ہے فرمایا نہیں میری یہ بہنا آج دس تو کی چانی ہے میں انجی کر دیاں گا اللہ اکبر ایتے نبی پاک فرما دے نے میری بہن شیما آج جننے قیدی آئے نے تیرے ملن دی خوشی نہیں ہے میں سارے انو معاف کر چھڑے آئے سارے انو رہا کر چھڑے آئے بلکہ کروائے تندران آئے میرے نبی نو اپنی بہن دی ملن دی دی خوشی ہوئی ہے نبی پاک نے سارے قیدیاں نو مال بھی دیتا ہے سارے قیدیاں نو رہا بھی کر دیتا ہے فرمایا آج میری رضائی بہن میں نو مل گئی ہے ویر جی کلمہ نبی دا پڑھنا ہے اپنی بہنہ نو سال سال نہیں بھلاندا کلمہ نبی دا پڑھنا ہے اپنے ویرہ دے پویاں تے جانا چھڑ دیتائی کلمہ نبی دا پڑھنا ہے اپنے ماں باپ نو عیدہ تے ویدہ دے ویلے بھی نہیں بھلاندا اللہ جان دے دل ایڈے سخت ہو گئے نے خوشیاں تے پوری دنیا صد لئیے پر سکا ویر نہیں آیا مینوں دسنا کہاں دیاں عبادتاں نے تیریاں مینوں دسنا کہاں دیاں نمازاں نے تیریاں اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ فرمایا اپنیاں بہنہ دے حقوق دا خیال کرو اپنے ویرہ دے حقوق دا خیال کرو میرے محترم بھائیوں جننے مرضی رشتے بنا لو جو اللہ تعالیٰ نے لذت اپنے رشتیاں وچ رکھیے اپنے ویرہ دی محبت وچ رکھیے اپنیاں پہنہ دے سلوک وچ رکھیے پوری کائنات کے اندر ایسی لذت تسی نہیں پا سکتے اللہ کے دعا ہے اللہ سانو جتنے ویر لڑے نے دعا کرو اللہ صلح کرن دی توفیق دے جنیاں پہنا لڑیاں نے دعا کرو اللہ ساریاں نو صلح کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین